ہر دلدار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے، او دین دا دائی حبدار ٹر گئے۔ اللہ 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 دا وردائی زبان تے، صحابہ دی غلامی وچ ریائی جہان تے، او ریائی جہان تے، سنیاں دا ہار تے سنگھار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ فخر لو سنت سرمایہ ہے جماعت دا، ہر پاسے چری چاہے اون دی خدمات دا، اون دی خدمات دا۔ بہو سونا ساڈا سایہ ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے، او دین دا دائی حبدار ٹر گئے۔ ذکر اذکار وچ زندگی گزاریے، ذکر اذکار وچ زندگی گزاریے، دین اسلام دیوں کیتی چوکیداری ہے، او کیتی چوکیداری ہے۔ محسن تے صاحب وقار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ زبان وچ لوگو بہو سونی تاثیر آئی، زبان وچ لوگو بہو سونی تاثیر آئی، پیر ڈیروی دی مقبول تقریر آئی، مقبول تقریر آئی۔ عظیم اوتا صاحب کردار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ پیر درویش میرا میں تو مکھ موڑ گئے، اپنے بیگانے کو روندا ہویا چھوڑ گئے، روندا ہویا چھوڑ گئے۔ کر کے احسان بے شمار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ ذکر دیا سونیاں محفلاں سجدہ، ذکر دیا سونیاں محفلاں سجدہ، دلاں اتے اللہ دے نقش بٹھیندا، نقش بٹھیندا۔ دوست غریباں دا او یار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ علم و عمل وچ او تاں بے مثال ہائی، علم و عمل وچ او تاں بے مثال ہائی، محبت شفقت اندی لوگوں با کمال ہے، او لوگوں با کمال ہے۔ ہر ایک دا غم خار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ ہر دلدار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ خان کا مجددیہ آج پریشان ہے، چھوڑ گیا میں کو او سونا انسان ہے، چھوڑ گیا میں کو سونا انسان ہے، او سونا انسان ہے۔ کر کے محبت و پیار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ ہر دلدار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ عبد المجید تے محمد احمد ڈیروی، عبد المجید تے محمد احمد ڈیروی، پیر اسد سونے عبداللہ بہلوی، وہ عبداللہ بہلوی۔ طیب انادا سردار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔ ہر دلدار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے، دین دا دائی حبدار ٹر گئے۔